بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ شان وکھرا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ ہونا کوئی نہیں سونا کوئی نہیں اے سونے دے نال دا، شان وکھرا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ اطاعت اللہ دی نال اس دے رسول دی، اطاعت اللہ دی نال اس دے رسول دی۔ عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا، شان وکھرا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ ہونا کوئی نہیں سونا کوئی نہیں اے سونے دے نال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ صدیق عمر عثمان حیدر کمال نے، صدیق عمر عثمان حیدر کمال نے، میں تا نوکر ہاں نبی دی آل دا، میں تا نوکر ہاں نبی دی آل دا۔ شان وکھرا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ ہونا کوئی نہیں سونا کوئی نہیں اے سونے دے نال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ اس دے گھر وچ روشنی ہی روشنی، اس دے گھر وچ روشنی ہی روشنی، جس نے سنت نو سینے نال لا لیا، جس نے سنت نو سینے نال لا لیا۔ شان وکھرا آمینہ دے لال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔ ہونا کوئی نہیں سونا کوئی نہیں اے سونے دے نال دا، شان وکھرا آمینہ دے لال دا۔